والسلام على من هدي ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في النكير ونشهد أن سيدنا وسندنا معصوما مخدوما مستندا كل من خلق الله محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم كانوا يدعون إلى السجود وهم سالمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا الحمد لله رب العالمين. مولانا علامہ احمد سعید خان صاحب کی کیسٹیں خریدنے اور بنوانے کے لیے ہمارے سامعین، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، محض مخلص موحد مسلم بھائیوں، السلام علیکم. رسول محترم نبی مکرم صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا نے نبوت اور رسالت دے اعلان کرن دے فوراً بعد سب تو پہلا مسئلہ جڑا سوچیا ہے او ہاں اپنی امت دی کامیابی دا اور ترقی دا. اس واسطے اللہ رب العزت دی طرفوں ایسے آسان تے سوکھے تے عجیب عجیب سریع التاثیر نسخے محمد الرسول اللہ تے نازل ہوئے کہ نہایت مختصر
عرصے دے اندر مدت دے اندر جتھے خداوند قدوس دا نام لین والا بھی کوئی نہ اٹھے گلی گلی نگر نگر کوچا کوچا شہر شہر باہرو بر کوئی زمین دا پھر خطہ ایسا نہ بچیا جتھے اللہ دے ذکر تے اللہ دے نام دا نعرہ بلند نہ ہو چکا ہوئے. محنت تو بڑی لگی محمد رسول اللہ دی، زور بڑا خرچ ہویا، شوکت تے قوت تے ٹل یہ بہت بڑا لگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، مگر تاثیر اس دی اتنی جلدی پھیلی کہ قیامت تک پھر اللہ رب العزت دے نام دا ہوکا تے نعرہ او ہمیشہ جگ مگاندا رہیا. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی محنت دے بدلے اللہ پاک نے ضم الالہ اسم النبی باسمہ اذا قال المؤذن فی الخمس اشہد، پھر اتنا نام نامی اس میں گرامی محمد الرسول اللہ دا اللہ پاک نے بلند فرمایا، جتھوں تک پھر اللہ دا ذکر چلیا نال نال محمد دا فکر چلے. وجود پاک محمد الرسول اللہ دا بے عیب وجود تے لا ریب وجود، مگر کوئی حصہ نبی پاک دے بدن دا ایسا نہیں بچیا جتھے لوگاں چوٹ تے پتھر نہ ماریا ہوئے. اس دے باوجود اللہ دے پیغمبر نے ایک سانس ایسا نہیں لیا اپنی 23 سال دی زندگی جس ایک سانس وچ امت دی خیر خواہی نہ ہوئے. اپنا نقصان منظور کیتا، امت دا نقصان منظور نہ کیتا. دکھ اٹھائے، گلا وطنی دی زندگی گزاری، پتھراں دے نوکدار پتھراں دے اتے پیروں ننگے بھی چلنا پیا، پیر دے تلوے تے تلیاں چھل گئیاں، وجود زخمی ہو گیا. قوم نے بھی، سنن والے لوگاں نے بھی آپو جان ایسے ایسے نشانے دار چوٹاں لائیاں محمد الرسول اللہ دیاں، اپنے طور تے وہ ختم کر چکے ہن محمد الرسول اللہ رو. مگر جویں جویں مصائب ودھدے گئے محمد الرسول اللہ دے جگر دے اندر اللہ دی محبت ہور تڑپ مرندی گئی، حتیٰ کہ اللہ دا پاک پیغمبر بمشیت الہی چلدیاں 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 اللہ پاک 7 آسماناں تو اتاں لے گیا. ایک باغ دا سیر کراونا ہا، ایک ملک وکھاونا ہا جو اے دل دیاں تکلیفاں تے وجود دیاں بیماریاں ساریاں آب و ہوا بدلن نال تے ٹھیک ہو وئی سن محمد پاک دیاں. دنیا دے ستم دتے ہوئے، ظلم دتے ہوئے، تابر توڑ حملے کیتے ہویاں دا اتھے علاج بن وئی سی. بعض مریضاں نو ہن وی لوگ سیانے آدھن اس دی آب و ہوا بدلو. اللہ پاک نے آب و ہوا بدلن واسطے، دل دیاں بیماریاں دور کرن واسطے ایک ہور ملک دی زیارت کرائی. اٹھے بھی اللہ دے پیغمبر نو یاد رہی تے یہ امت دی خیر خواہی یاد. بندہ بڑا متعجب ہوندا ہے
کہ اتنا خیر خواہ پیغمبر شک نہیں کہیں امت نو نصیب نہیں ہویا جتنا اس آخری اس امت نو اللہ پاک نے مقدر چ نصیب فرمایا. ونجے بندہ اپنا علاج کراون تے بھوگ گھتے اتھے امت دا بڑا سوچا والا مسئلہ ہے. جتنیاں تدبیراں کیتیاں جتنیاں تجویزاں کیتیاں محمد رسول اللہ دے ترقی دیاں اللہ پاک نے ہر تجویز دے موقع تے محمد کریم نو وطوی جے یاد رہی تو امت رہی. اللہ میں تو گزریندا پیا دکھی سکھی حتیٰ کہ ایک باری اتنا دکھایا ظالما جو اللہ دے پاک پیغمبر ککر دی چھاں تلے بہ کے معمولی جی چھاں آئی سایہ ہاں درخت دا تھوڑا جا اٹھے اپنے گھٹنے ٹیک کے اس دیڑے رننا کلا بہ کے اپنے اللہ دے 325 نوجوان چھوکرا طائف والیاں نے پتھراں نال جھولیاں بھروا کے تے پچھوں لایا ہا جو تک تک کے مارو محمد نو ادا کوئی بازو صحیح سالم رہن نہ دے. جس وقت او پتھر جھل کے اللہ دے پیغمبر آئے طائف تے مکے دے درمیان ایک جگہ ہے اس وادی دے نال درخت او دے تلے بہ کے رو تے اپنے اللہ نو آدھا اللہم الا من تکلنی اللہ سائیاں مینوں کہیں دوے دے ذمے تے نہیں لا چھوڑیا میں تو تیرے ذمے لگا ہویا ہم الا من تکلنی جے کہیں دوے دے حوالے مینوں کیتی کھلائیں تے انجے میریاں نازک ہڈیاں تے بازو بنایا نہیں انجے کر کچھ نہ کرا اللہ سائیاں اپنے ذمے لا مینوں الا ملا یترحمنی ایو جی قوم دے وس گھتے ہے جڑے میرا کوئی خیال ہی نہیں کریں دے جو اے ساڈے نال خون دا رشتہ ہے اس دا رت دا رشتہ ہے ساڈے قبیلے دا ہے خاندان دا ہے قوم دا ہے اے جو تک تک کے مریں دن اللہ سائیاں میں برداشت کیتی رکھساں کیوں مینوں پتہ ہے جو کوئی پتا بھی نہیں ڈھاندا درخت دا جے تھوڑی تیری اجازت نہ ہوئے اے تو سارا تیری طرف ہو پر جے انہیں لوکاں کو نہیں مینوں مراونا ہی اللہم لا تکلنی الی احد من خلقک ولا الی نفسی نہ مینوں میرے اپنے حوالے کر نہ کہیں اپنی مخلوق دے حوالے کر میرا کہیں کو بھار نہیں چم سکتا اللہ سیا میں اپنا بھار آپ ہی نہیں چاہ سکتا اللہ پاک تو اپنے حوالے مینوں رکھ تے ظالمہ دے ہتھے تو بچا. فرشتے آ گئے بین الاخشبین ابو فرشتہ آخرت السلام علیکم یا رسول اللہ کیویں آئے اکھے جناب اے جبریل بھی آ گیا علیہ الصلوۃ والسلام میں ہاں فرشتہ او جڑا پہاڑاں دے مقرر ہاں مینوں سپیشل اللہ دا سنیا آن دیتا ہے تیرے اس ابراہیم علیہ السلام اللہ پاک سانو بھی آکھیا ہے کہ ونجو مکے تے طائف دے باہر جڑے پہاڑ کھلے نہیں انہاں نوں چاہیے انہے وچ طائف والے تے مکے والے نوں رگڑیں دے اور رگڑ کے آٹا کر چھوڑ میرے محمد نو دکھاون والا ہوندا کون ہے رسول کریم فرماندے اسے کم واسطے آیا ہے جی اے سارے مار کا رگڑی ونجن تے مڑ اے رونق کدوں لبسی ادلیاں ادلیاں اگلیاں پچھلیاں دا میں چورا کرا کھلواں او بھلے مانے سا جے مینوں پتھر جھلنا میرے کو برداشت نہیں ہوندا تے انہاں دا تباہ کراونا ہی تے میں محمد کو برداشت نہیں ہو سکدا. ونج خدا سائی نو میری طرفوں آکھ اللہ سائیاں میں جڑے الفاظ آکھے نے اپنے درد تو آکھن پر وقت بھی میں یہ نہیں چاہتا جو میری اکھی دے سامنے ایک قوم تباہ ہو ونجے اللہم اہد قومی فانہم لا یعلمون اللہ تو در گزر چکر چلو پیڑ مینوں کھلی ہوندی ہے نا تانوں تو کہنوں کوئی نہیں میں انجے پیڑاں برداشت کیتی رکھساں ایک قوم نو برباد نہیں کراواں. انی ارجو ان یخرجہم اللہ واحدا یعبد اللہ اے 34 لاکھ دی آبادی وچوں
چلو سارے نہ صحیح ہو سکتا ہے ان چ کوئی ایک ہو جہا پیدا ہو پوے جڑا میرے مذہب نو قبول کر لے تھی میں محمد دے دمچے لگ گئے. جیت مت بھی ہو گئی. معصوم بچہ اپنے باپ دی جھولی چ بہے نا بازے بازے اتنا ویکھدا ہے جی ہو اس دہڑی پیو دے منہ تے تا جی ہووے تا نہ ہووے تا چلو رن دی رن ہوئی خیر ہو تا گل مک گئی. جے ہووے پیو دے منہ تے وال بندے دے پتراں والی شکل ہو تے مڑو ہاتھ چا پیندا ہے بازے بھاویں اپنے چھوڑن دے ڈر تو مار کا نہیں رکھائی دے. بہرحال ہاتھ پائے نا تے مڑو بال جو ہے تے بچہ وہ جمبوٹھی مریندا ہے اتو پیو سی سی کریندا ہے تھرا تھرا کے چھڑیندا ہے تھپ اس نو تھپ مریندے ہوندے ہو کہ نہیں جنہاں دی ہینے انہاں تو پوچھ گتے تھپ نہیں مریندا اس نو آہستہ آہستہ کر کے وہ ہاتھ چھڑیندا ہے اس دا چاٹ نہیں مریندا اس نو پتہ ہے جو یہ جان تے نہیں پھدی بیٹھا اس نو خبر کئی نہیں بھئی میں پیو دی داڑھی پٹنی ہے کہ نہیں. ہوں تو اج کل تو چنگے بلے ہو شواش والے چھت لکر جے تھوڑی پیو دے سر چ نہ مارے ناشتہ نہیں کر سکتے. بہرحال اللہ دے پیغمبر تے ساری زندگی ظلم کرے قوم بد دعا چاٹ نہیں مریندا اس نو پتہ ہے آدھا کھلا اللہ نو اللہم اہد قومی فانہم لا یعلمون جی میں بچے نو اپنے پیو دے قدر دا پتہ نہیں ہوندا اللہ اس میری جاہل قوم نو میرے قدر دا کیا پتہ جی میں انہوں چاٹا نال شروع ہو تو یہ مہربانی نہ دوتے کہہ کر میری جان تے ظلم ہوے پیا پر اللہ انہوں دا مندا میں نہیں منگتا. جتنا زور لایا ہے جتنی محنت کیتی ہے محمد رسول اللہ امت دی رعایت ہر جگہ جو کچھ ہو جاوے ایک میری امت نو اللہ پاک دے عذاب دا چھپیڑا نہ چڑھے ادو ان برداشت کیتا ہے تے ادو سونے سونے نسخے منگن اللہ پاک کو اپنی امت دی ترقی دے. اج جڑا حشر وکھیندا ہے انج معلوم ہوندا ہے کہ اس پبلک نو اس امت نو ہر چیز نال تعلق ہے ایک محمد رسول اللہ نال کوئی تعلق نہیں. جتنا پیار محمد کریم نے امت نال کیتا ہے امت دے اس دور چ آ کے پتہ لگا ہے کہ امت نو وہ پیار اپنے محمد نال کوئی نہیں. مڑ ایک ہاتھ نال تاڑی وجدی نہ ہوئی جے تھوڑی دوہے نہ وجن ایک رسول نو پیار ہوے تے امت نو نہ ہوے تا وتی وہ لٹریشا نہیں ہونا. سب تو پہلا نسخہ جڑا اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے اپنی امت دی ترقی واسطے گولیا ہے وہ پتہ ہی نہیں کیڑا ہے. اعلان نبوت کرن دے بعد ایسا نسخہ جدے نال بندے دا اے ایمان کدے ضائع تے برباد نہ ہوئے. اللہ سب تو پہلا اعلان کہ جس وقت 63 سال کی زندگی گزردی پئی ہے سب تو چھیکڑی اعلان تے دن قیامت دے جدا آونا ہے حشر دا میدان اٹھے ہی سب تو پہلا اعلان اسے نسخے دا اللہ پاک کرنا. جب تک اس نسخے دا استعمال اس کلمے پڑھن والی امت دے وجود وچ نہیں آندا نہ اس دا ایمان ہے نہ دین ہے نہ مذہب ہے نہ ملت ہے. بھاویں داڑھی رکھائے بھاویں گگے چولے پائے بھاویں مسلماناں دے وعدت شریک ہوئے بھاویں او دے کان وچ بانگا تے تکبیراں آکھی ونجو انہی ہندو دا ہندو ہے جب تک او نسخہ قبول نہ کرے جڑا محمد الرسول اللہ دیتا ہے. شکلاں نال نہیں بندا مسلمان بلکہ اس فکر تے سوچ تے محبت تے جلوے نال بندا ہے جڑا جذبہ تے جلوہ محمد نو اپنی امت دے حق وچ ہا وہ جذبہ جے تھوڑی امت نو محمد دی عزت وچ نہ ہوے ایمان حاصل نہیں ہو سکتا. آسان تو آسان سب تو پہلا نسخہ امت دے ایمان محفوظ کرن دا تے ترقی دا
حتیٰ کہ زندگی مکدی پئی ہے آخری سکرات دا وقت ہے محمد الرسول اللہ تے اٹھے بھی وقت بھی اس حصے دا اعلان پہ کریندا ہے جہدے نال امت دی ترقی ہے میدان قیامت دا قائم ہو گیا ہے ساری مخلوق ون وڑی ہے اس دن بھی سب تو پہلا اعلان اللہ پاک اٹھے پہ کریندا ہے وہ اعلان جڑا دنیا دے وچ محمد الرسول اللہ نے کیتا اتنے ہر کہیں دی اکھی ونج کھل سن کے اوہو ساڈی تو کامیابی ہے اسے کام میں اتنے آئے ہیں تھی پہلو دھسکا اسے دا ملیا کھلوتا ہے ایک یہ جہا کنڈا تے معیار تے تلاوڑا تے ترازو تے میزان تے پیمانہ تے معیار تے ماپ خانہ اللہ پاک بنایا ہے کہ اتنے وہ نسخہ پیا استعمال ہوتا ہے اسے نسخے نو اللہ نے میزان بنایا ہے تے ترازو تے دنیا پہ تل دی جیڑا اس نسخے تے فٹ ویندا آندا ہے او تے باقی دیاں غلطیاں اللہ پاک فرماندا ہے آفی چھوڑو یار چھوڑو فرشتو جڑا کچھ لکھی ودیو مٹا چھوڑو میرے محمد دے اس نسخے دا قدر کیتا سو بھویں 70 سال دی گناہگاری بھیجو نو بیچتے بری کیونکہ غلطی تے گناہ دا ہو جاونا تے انسان دے وچ لازمی ہے جن دے کولوں غلطی نہیں ہوندی او تے بندے دا پتر ہی نہیں اصل نسخہ جڑا اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ اپنی امت دی ترقی واسطے پیش کیتا ہے بھائیو او ہے سجدہ پیش ہے بولو سارے او بولو او بڈھڑے تساں کیوں نہیں بولندے پیش ہے سجدہ اے متھے دا ٹیکنا اللہ دے دربار وچ تے او نسخہ ہے جڑا اللہ دے پاک پیغمبر نے اعلان نبوت تو بعد فوراً امت تے لاگو کیتا جیندے نہ کرن دی تانوں جمدیاں لا دی عادت ہے سجدہ جیندے کولوں چک گیا ہے اپنے مالک دے دربار وچ انجے سمجھے اپنے گھر وچوں ڈھک کے نبوت نو باہر کڈیا سب تو پہلا نسخہ امت دی ترقی واسطے امت دے مقام واسطے امت دے مرتبے واسطے کہ اے جڑا ایمان دا میں دعویٰ کریندا کھلا امت واسطے لا الہ اینو اگر محفوظ رکھ سکدا ہے بندے دے دل وچ تے ایو تحفہ سجدے والا ہے تو تساں جاندے ہو کہ معراج والی راتی اللہ پاک نے کوئی رسول کریم دے گل دے اندر ہار کوئی نہیں پوائے بہشت دے باغ چ پھول تروڑ کے معراج علی راتی اور کو گٹھڑیاں نہیں بن دتیاں جی میں پیکے ساورے عیدا لے کے تر دن تے دین دن دھیاں دھیانے ہو محمد اللہ پاک نے محمد الرسول اللہ نو ایڈے وڈے ملک تے چھڈ کے 7 آسماناں تو اتے پرواز کرا کے عرش معلا دے تلے بہا کھلار کے بہشت برین دی سیر کرا کے پورے 14 طبقہ وچوں اگر تحفہ اللہ نو ہی لگتا ہے تے یہ سجدے والا لگتا ہے جڑا محمد نو دتا ہے معلوم ہوندا اے دے نال دا تحفہ ہور اللہ دے دربار وچ کوئی نہیں جس دے کولو سجدہ چک گیا ہے فقط کافارا چٹا کافر ہے اسلام دی ہٹی اسے چاہے وہ مولور صاحب ہے تے بھویں پیر صاحب ہے تے بھویں خان صاحب ہے تے بھویں ملک صاحب ہے سارا کچھ صاحب پر ہے انہیں کرار محمد کا تحفہ جس قبول نہیں کیتا اس نے خدا دا انعام نہیں قبول کیتا تسے تو خیر ماشاءاللہ پڑھدے ہوندے ہو نا بولو بابا بڈھڑا متھے تے ہاتھ رکھ کے ہیٹھا منہ کر گیا بگی داڑھی تے نہ دل بر او کیڑا چہرہ ہے جڑا دن قیامت دے محمد دی اکھ نال اکھ لائے جن دے وجود تے جس دے چہرے تے جس دے نام اعمال تے کردار دے اندر جے نہیں تو وہ محمد دا پہلا تحفہ نہیں پہلی پوڑی اگر غلط ہے اگا کیا کرے سی اس سجدے دے فائدے دسن محمد پاک سجدے نہ کرن دے نقصان دسن محمد پاک
کہ سجدے کرن دیاں شرطاں دسیاں محمد پاک. سجدہ نہ کرے تا منافق، سجدہ کرے تے شرطاں نال نہ کرے تا انہیں. ایک سجدے دی ضمانت اگر بندہ دے لوے کہ میں اپنے خدا دے دربار وچ سجدے دی کمی نہیں رہن دیونی، محمد الرسول اللہ فرماندے نے مینوں اللہ دی قسم ہے باقی دی ضمانت میرے اللہ میرے نال دتی ہے کہ سجدہ جڑا تحفہ ہے محمد دا سب تو پہلے اس دی ضمانت امت تو لائے لا بہشت دیون دی ضمانت میتھوں لائے. کوئی گناہ جو باقی پلے رہندا نہیں، توفیق ہی اللہ پاک ہی ہو جائی دیندا ہے کہ آدمی گناہ کو دھوپ کے نکلدا ہے. ایمان قبول کرن دے بعد ایمان دے محفوظ رکھن دا طریقہ سب تو بڑا تحفہ محمد صلی اللہ علیہ وسلم دیتا ہے امت نو تے سجدہ دیتا ہے. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ، اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. بندہ جس ویلے وضو طہارت کر کے آ کے کھلوندا ہے، اللہ سائیں فرماندا ہے جلدی بھجا میرے نیڑے آ کھلو. نماز نیتی کھلے قیام وچ ہاتھ بن کے کھلوتا ہے تاں جو وت رکوع وچ چلیا ویندا ہے. اللہ سائیں وت چھڈ کے آتا ہے جلدی آ دیر نہ کر میرے نیڑے آن کھلو تاکہ دنیا تے دین دے جھولیاں جھکڑاں کولوں تینوں امان دیواں. رکوع وچوں سر اٹھائندا ہے اللہ پاک وتا دے بھجیا جڑے ویلے سجدے دے اندر سر ون کے سٹیندا ہے اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے اللہ سائیں فرشتیاں نو آتا ہے ہٹ ونجو فرشتیو ہٹ ونجو ہن ایک بندہ ہے تے دعا میں ہاں اے آدھا نہ تھکے منگدا نہ تھکے تے میں دیندا نہیں تھکدا. اقرب ما یکون ان یکون ساجدا للہ. اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ اے اقرب اس تو نیڑے اگاں بندہ نہیں آ سکدا کیوں جو ہستا اپنے پورے وجود دا مرکز ایو سر تے متھا بھی مٹی دے اندر آ کے اتے مار دتا س. او فرشتو گواہ تھی ونجو اس اپنی پوشاک در نہیں ویکھیا اس اپنے ڈیل ڈول تے کدو کامت تے دھاک لباس تے تم تراک در نس ڈٹھا جیو جی جگہ ہائی حتیٰ کہ پتھری زمین یا ٹوئے ٹھارا لیے میرے عشق دے اندر میرے نام دے اتے انج دیوانہ تے پاگل ہو کے آیا ہے کہ اگوں پتھراں تے ونج متھا وجیا ستاویں آدھا پیا سبحان ربی الاعلی. ہن مینوں شرم آندی ہے ایو جیا اوکھا تھی کہ تے جے میرے دربار وچ سجدہ پیا کریندا ہے جے میں ہن وی اس نو خالی ولاواں تے مینوں اللہ کون آکھے تے رب کون آکھے. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. بہو نیڑے آ گیا اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ درخواست کریں دن اے میرا اللہ قریشی میرے مارن دیاں تجویزاں کریں دے ودے نہیں قتل دے منصوبے سنی دے راندن نویں سروں حملے کرن دیاں تجویزاں مارکا کریں دے پے نہیں. اللہ سائیاں تیری کے تجویز
تو بھی آخر کوئی تجویز تک کی کھلاو سے مکرو مکرن ومکرنا مکرا. تو جو آدھا ہے مخالف اپنی تجویزاں کریں میں اپنی تجویزاں کرے سا میرا محمد سونا اے مار کا تجویزاں پہ کرے دن کے دا نا نشان مٹا دیو محمد دا. تو کیڑی تجویز کریندا پے اللہ سائیاں کم از کم میری تسلی واسطے تا دس. اللہ پاک فرماندن کلا لا تو تے وسجد وقترب. اے میرا پیغمبر جے مار کا تجویزاں پہ کریں دن تیرے مارن دیاں قتل کرن دیاں جلا وطن کرن دیاں خون بہا دیاں جے اے آپو جان حلف الفضول تے قسماں چائی کھلوتن جے حملہ کرن دا ارادہ کرنا چاندن تے تو میرے کولوں آ کھلو. میرے گواٹ جو آ کے وس سے میرے نیڑے آ کے جھگی گھٹ سے میرے پڑوس دے اندر جے تو رہائش چرک سے تا میں دیکھ بھال کیتی رکھساں میرے ہوندیاں تا کوئی تیرا وال بھی ڈنگا نہیں کر سکدا. اللہ سائیاں تو کوئی کہیں مکان چ رہنا ہے جو تیرے کول آواں تو بے مکان ہے کوئی مکین نہیں تیرا کوئی ہم نشین نہیں تیرا ٹھکانہ عرش برین نہیں تیرا زمین نہیں تیری کائنات اپنے قبضے دے اندر ہے. اے کوئی تیری جھگی یا بلڈنگ یا کوئی روم کمرہ ریسٹ ہاؤس تا کوئی نہیں جے دے گواٹھو میں آ کے ٹھپری گھتا. اللہ فرماندا ہے گل ٹھیک ہے میرے گواٹ تو کیویں آونا ہے وسجد وقترب سجدے تے زور دیونا تیرا کم ہے. ایو کچھ بندہ اللہ دے گواٹ بن سکدا ہے. سجدہ کیتی رکھتے میں نہیں آکساں میرے محمد میرا گواہ آیا ودائے ہن تیرا وال بھی کوئی ڈنگا کرے اودیاں واچھا چ اپنی قدرت دے ہتھ گت کے چیر تے دیساں. اے میرا پاک پیغمبر تیری عزت تے حرمت دے خلاف کامیاب کوئی نہیں ہو سکدا. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. سجدے دا مقام یو جے جے بندہ اس واسطے احادیث رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر پوری نماز دا نام سجدہ رکھیا ہے. کیوں؟ اس واسطے پوری دی پوری عبادت دا مرکز تے دھن جو سجدہ ہے. اس واسطے شریعت جتھے آدی ہے وسجدوا للہ سجدہ اللہ نو کرو مطلب کہ ہوندا ہے نماز پڑھو مگر نماز ساری دا دھن تے مرکز تے نچوڑ جتھے اللہ تے بندے دیاں راز و نیاز دیاں گلاں شروع ہوندیاں. بندہ حد تو زیادہ اللہ دے نیڑے ویندا ہے تے اللہ حد تو زیادہ بندے دے نزدیک ہو ویندا ہے. اس ویلے اللہ پاک فرماندا ہے ہن دل دل وچ آکھی رکھ فرشتیاں نو پتہ نہ لگے سجدے دے اندر جتھے تو پیا ہے نہ فرشتے نو کوئی پتہ ہے نہ نبی نو پتہ ہے نہ ولی نو پتہ ہے نہ غوث نو پتہ ہے نہ کتب نو پتہ ہے اوتاد نو پتہ ہے نہ جن نو پتہ ہے نہ نوری نو پتہ ہے نہ حجری نو پتہ ہے نہ شجری نو پتہ ہے نہ کوہی نو پتہ ہے نہ روحی نو پتہ ہے نہ عربی نو پتہ ہے نہ رومی نو پتہ ہے نہ شامی نو پتہ ہے نہ سبہی نو پتہ ہے نہ جمگی نو پتہ ہے نہ جنگلی نو پتہ ہے نہ عصبی نو پتہ ہے نہ لفظی نو پتہ ہے نہ حکمی نو پتہ ہے. 14 طبق دی کائنات نو تیرے دل دیاں گھریاں دا پتہ کوئی نہیں. اپنے دل دے اندر تصور تو کریندا ون میں اپنی رحمت دیاں کناں نال سن کے تینوں جھولیاں بھر بھر کے دیندا ویسا. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ اللہ سائیں فرما دن او فرشتیو ویکھو میرا بندہ تا انجا کے ڈٹھا پیا ہے جے ایدا وس لگیا تا ستاں دھرتیاں تو ہی پار اس تو اگا اے آ نہیں سکدا.
اے جتھوں توڑی پہنچ سکدا ہا زمین دے اتے اپنا سر سٹی پیا اے اگا نہیں آ سکدا. اللہ سائیں فرماندا ہے تو جتھوں توڑی پہنچ سکنا ہے تو لگا اگا میں اپنی رحمت نو بھیج دے ساں بھج بھج کے جفیاں پا کے تینوں جھولیاں چ لے لئی. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. اچھے کرتے یار دے آپ پتہ نہیں بیٹھے بیٹھے انگے لا رہے دے کوئی رب تو ڈٹھا کرو. توجہ ہے بھائی وہ گل سمجھ آتی پی نے وہ پتا کوئی لگتا پیا ہی نہیں کہ کوئی نہ ہاتھ کھڑا کرو کہ سارے پھرا جنہوں پتا کوئی نہیں پہ لگتا. اجے مولویاں دے فند چاہو ہو تو سا توجہ کرو میں ووٹاں دے پھر مرے سا مت خیال کرو جو فائدہ لکھائی نہیں تھوڑے علاقے چ نہ ووٹ ہونے. ہاں پہلے تے کو پوچھا بھی کہیں کہیں دے پے ہو وقت تمہیں دسے ایسا مسئلہ جی اگا تے واس ہون گے تو مر گل ہوئی. پہلا نقطہ سمجھو محمد دا تحفہ سب تو پہلا الفرق بین العبد والکفر ترک الصلاۃ. الفرق محمد الرسول اللہ سائیں فرمائندے الفرق بین العبد والکفر ترک الصلاۃ. اللہ دے بندے تے شیطان دے تخم دے وچ اللہ دے بندے تے کافر دے وچ اللہ دے شکر گزار بندے تے نا شکرے بے ایمان دے اندر فرق کیڑی چیز ہے؟ ترک الصلاۃ. نماز چھوڑن والا سجدے چ فطور پاون والا اللہ دے دربار دے اندر سجدے کرن نو چھوڑ دیون والا اے انجے سمجھو الکفر اے چٹا کافر اللہ دی ہر نعمت دا منکر جس نو محمد نال کوئی تعلق نہیں. قائم کرے سورہ نماز بولو شاباش انجے نا پکا وعدہ رہا نا. سب تو پہلا تحفہ ایمان دے بعد محمد دا امت نو جڑا دتا ہے. کیوں تے دے وچ خاص وجہ ہے کئی. سجدہ اگر اللہ دے دربار دے اندر چلدا رہے ونجے تجربہ کر کے ویکھ لو بھائیو جس ویلے انسان نو عادت پائے ویندی ہے سجدہ کرن دی کینو اللہ پاک نو بھاویں اس دی جان دے اتے سیکھاں بھی تا کے دے دیو سارا کلوتر تے سارا قبیلہ دی اکھی دے سامنے تباہ تے برباد تھی ونجے ساری جائیداد دی لٹ ونجے جے اللہ دے دربار دے اندر سجدے کرن دی عادت بندے نو پائے گئی ہے تا ایک فائدہ تا اے ہوندا ہے سارا اپنی دنیا تا لٹا دے سی پر اپنے مالک تو بغیر کہیں دی سورو پکار کدے نہیں کر سکدا. سارا جائیداد تے قبیلہ تے کنبہ تے اس دا تباہ تے برباد ہو ویندا ہے مگر او آدھا ہے خیر لہو ان یسجدا. آدھا ہے او یارو میرا سارا کچھ الوہا تلوہا گھن گھنو ساری چیز میں وار دیون واسطے تیار ہاں پر کم از کم مینو سجدہ تا اپنے اللہ دے دربار وچ کرن دیو. اونوں یقین ہوندا ہے جے سجدہ اللہ دے دربار وچ آ ونجے تے ول انجے سمجھو کچھ ایک وال بھی اودا نقصان نہیں ہوئے. کئی دفعہ سن چکے ہو صحابی محمد رسول اللہ دا شام دے علاقے چوں سفر کر کے تجارت کر کے واپس ولے آندا ہے
جنگل دے اندر رستہ بھول گیا ہے تے دوسرے کھاڑے چ لگ گیا ہے. ایو جے رستے تے چلدیاں تاں پتہ لگا جو ایک درختاں دا گھاٹا جھنڈ آ گیا. گھاٹا جہا جھنڈ آیا درختاں دا جامتا بھچر ڈھچر کالا کوہرا جہان دا چھٹیا ہویا تلوار ہاتھ چ انجے یا نکلیا تے آدا ہے الیک آ بندے بچون اے ویکھ لائے جتنی کھائی تے خندق وجی پئیے اے سینکڑیاں دی تعداد وچ بندے کٹھے تے ٹکے کپے پئے نی اپنی تیاری کر لائے جے اے نہیں ٹپ کے اگاں ون سکدے تاں اج تینوں بھی بچڑیا کوئی نہیں بچ کے ونجن دیندا. حل بین نفس کا او جلدی کر اپنا لباس اتار دے کپڑے اتار دے مال اپنا کٹ سٹ مال تیرا لینا ہے جان تیری ذبح کرنی ہے. وہ آتا ہے او کملیا پتہ نہیں تو کئی بلائیں مال دی ضرورت مال لے لائے.
دیواں تا جتھے ویسے اٹھائی ون کے دسے سہوت میری لات ہو پوسی تے کون مینوں چھڑیندا ای چھک کے جھٹ کے مار کے تے چولے تے چادراں دیاں لہا لئیس الف تلف ننگا تھڑنگا کر کے پردیسی مسافر مظلوم نو کھڑا دتس مال لٹ لیس کپڑے الگ چکی تے آدھے تیار تھی ون تیار تا ضرور ہو ونجنائی جو غلام جو محمد دا جے کہیں پیر دا مرید ہوندا تاکھیا ددو لال جہانیاں دا واسطہ ہی چلا جا پر اتھے تا محمد دے ہاتھ لگے کھلن باویں ساری دنیا ہی تابڑ توڑ بکواس چا کرے محمد دے ساتھی دے دل دے اندر ایک وال دے 99 حصے جتنا ہی کمزوری نہیں آ سکتی اللہ پاک دے پاک پیغمبر دا ساتھی او صحابی آتھے ظالما میرے کپڑے بھی لائے لینی میرا مال بھی کھن کی گئی ہن مینوں خام خواہ جے قتل کرنا چاہتا ہے تو کم از کم مینوں جویں میرے محمد نے نسخہ دتا ہویا ہے توڑے او نسخہ تا مینوں استعمال کرن دے او پوڑی تا مینوں لون دے دل وچ کھلادا ہے متا شفا تھی ونجے او پوڑی میں ایک واری لائے لواں سانو جو محمد رسول اللہ نے فرمایا ہے یہ ایک سجدہ جے کر اللہ پاک دے دربار تیرا چلدا رہے ونے تا ہزار ہاں کائنات دے جھپیڑیاں تو تینوں نجات مل وئی سی اللہ پاک دے پاک پیغمبر دا ساتھی درخواست کریندا ہے او میاں مینوں چھیکڑ دیواری سجدہ کرن دے کیوں جو میں جڑے ویلے قتل تھی کہ اللہ دے دربار چ پہنچا تو کم از کم میرے نام اعمال دے اندر جڑے لے ٹھپا لگن لگے آخری میرا عمل سجدہ ہوئے اللہ دے دربار یختم علی عملی مرنا تو میں اگے بھی ہے تے پیچھے جے کر ہونیا میری قضا آئی کھلوتی ہے تا کم از کم میرے عملہ دوتے موہر جو لگے تا کم از کم وچ سجدہ ہوئے کہ چھیکری کیوں مرن دے بعد تولے عمل ہو نہیں سکنا نہ پیونا نہ کھاونا نہ ٹرنا نہ چلنا نہ سننا نہ بولنا نہ سجدہ کرنا نہ عمل کرنا کوئی کردار نہیں ہو سکتا اس واسطے مینوں زندگی دے اندر اپنے عملاں دی گٹھڑی دے اندر اتو جے رکھن دے ایک دانا تا اسے نسخے دا رکھن دے نبی علیہ الصلوۃ والسلام پوچھا نہ صحابہ کرام تو موت نو کتنا یاد کریں دے ہوندے ہو پہلو صدیق اکبر تو پوچھا جیڑا کم ہویا پہلو نبی سائیں دی اکھیں ابو بکر صدیق دے روٹی دی کوئی ایسا انوکھڑا رب تھا محمد سوہنے نو ابو بکر صدیق نال کوئی مسئلہ دین دا دنیا دا مشورے دا پوچھے نہ او میری اکھ کی دے میری ابو بکر صدیق نو نبی سائیں فرماندے نے میری اکھ ہے ابو بکر صدیق دے بغیر جی اکھ دے بغیر کوئی کاشا ویکھ نہیں سکتا ان ابو بکر صدیق دے بغیر محمد کریم دے سامنے مسئلہ نظر نہیں آ سکتا ابو بکر صدیق کتنا موت نو یاد کریندا ہوندا ہے کہ یا رسول اللہ جلے صبح دی نماز پڑھ گندا میں کو وت کمبنی چھٹ پمدی ہے جی یارو پتہ نہیں موت پیشی دی نماز پڑھن دیندی ہے کہ کوئی نہ تو عمر کتنا یاد کریندا ہوندا ہے کہ پیشی ظہر دی نماز پڑھ گنا تے ول پھڑکا لگ ویندا ہے پتہ نہیں موت دیگر دی نماز دی ویسی دیندی ہے کہ نہیں انہیں پوچھ دیا ہے سارے صحابہ کو نبی سائیں فرمایا ما ذکرتم وا حق کا ذکر ہے بھلے من سو بڑا یاد کریندے ہو موت نو پر جویں حق کے یاد کرن دا اونج کیتا نے مینوں اللہ دی قسم ہے جلے نماز پڑھن لگدا نماز تو بعد جلے السلام علیکم ورحمۃ اللہ سجے پاسے آنا تے مینوں اس لے کمڑی چھٹ پندی ہے پتہ نہیں موت کھبے پاسے یا کر دیندی ہے کہ اے بے ایمان ودا ہوندا ہے کہ راتی ساڈے گھر ہی آ نکل دے مردے مولویاں دے گھر انہیں ہیچرے رہ ویندے نہ جمعرات والے راتی محمد سونا پہ آتا ہے جو میں موت آ ونجے تے ایڈے کنھی نہیں بھوا سکدا انہاں دے گھر تے بڑی لاش آئی کھلی ہوندی ہے ویکھو گھر کی خدا دی اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ
ایو جہا نسخہ قوم نو دتا ہے جو جیڑا اوکھا ویلا ہوے موت تا ہر دم جو آونی ہے توڑے موت آون دے بعد عملہ دے اوتے تھپا لگے تا سجدے دا لگے او آکھا او کملا سجدے کدائی ساڈیاں تلواراں کولوں نہیں کہے نو بچا سکدے چلو جے کر تیری مرضی ہے کر لے جتنے سجدے کرنے نہیں پتہ لگدا ہے اللہ اللہ پتہ لگدا ہے نا جو سجدہ تینوں بچائندا ہے ساڈیاں جھپیڑیاں تو یا نہیں او آدھا ہے مینوں کپڑے تا دے جا اللہ پاک دے دربار دے اندر میں آخر سجدہ کرنا ہے تے کم از کم میرا ننگیج شرم ہے اس نو تا بھرم نال اللہ دے دربار وچ پیش کراں او آدھا ہے میں جداں جاندا ہی نہیں جو توں کی کرنا ہے تیرے خدا نو ہی میں کچھ نہیں جاندا جویں مرضیاں دیاں مجھو ننگیاں کر کپڑے شپڑے میں کوئی نہیں دیندا مینوں پتہ ہے جو تو انہیں تلوار دے وار نو ٹلیندا پیا ہے ورنہ جلے تینوں پتہ ہے جو تلوار میرے ہاتھ وچ اوتھے اس ویلے دے اوتے سجدیاں نال ٹالنا ہی تے کتنا چر تو خیر منئی سے اپنی جلدی کر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دا ساتھی اتھائی نیت کڈدا ہے تیمم کر کے سجدے دے اندر ویندا ہے اٹھے سجدے دے اندر ون کے تے آدا ہے اللہم یا ودو اللہ جملے پہ دہرائندا جڑے کہے ویلے محمد سونے سکھائے ہیں اللہم یا ودود یا ذل عرش المجید یا فعال لما یرید اسألک بعزک الذی لا یرام وبملکک الذی لا یرام وبنور وجهک الذی ملا ارکان عرشک وبقدرتک التي قدرت بها على جميع خلقك وبعلمك الذي احصيت به كل شيء عددا یا ودود یا مبدع یا معید یا مغیث اغثنی اکفنی شر ہؤلاء الکلاب اے ودودا کون ہے ودود آخر اللہ سائنو آتا ہے ودود دھنگے محبت بندے نال لاون والیا اللہم یا ودود سبق ویکھو کیویں دہرائندا ہے جڑا محمد رسول اللہ نے سکھایا ہے اللہم یا ودود اے آپ محبت لاون والے یا مبدع یا معید انسان دی انسانیت دا ابتدا بن کے وت موت دے ذریعے اپنے پاسے چھکن والے یا ذل عرش المجید او اچے تخت لیا یا فعال لما یرید او جویں مرضی آوی انہیں کرن والے جویں مرضی آوی انہیں کرن والے لوگ تا پیراں دے وسیلے دیندا ہے لوگ تا پنجاں دیاں دروئیاں تے ہاڑے دیندا ہے لوگ تا 12 تے 14 دے اگو ڈانگا چاہ کے آدن نہ مندی نہ مشومہ دا منے نہ کہ کوئی نہ لوگ تا کئی کرتوت کریں دے نہیں لوگ کہیں کدے کسے نو سڈیں دن اللہ سائیاں انی اسألک بعزک الذی لا یرام میں تینوں اور کہے دا وسیلہ نہیں دیندا میں تینوں وسیلہ دینا تا تیری عزت دا وسیلہ ہی اللہم انی اسألک بعزک الذی لا یرام
اللہ سائیاں تینو عزت اپنی دا واسطہ ہی وابے ملک کا تینو اپنی اس راج تے شاہی اپنے ملک دا واسطہ ہی اللہم بقدرتک التی قدرت بہالا جمیع خلق کا اللہ سیاں میں تینو تیری طاقت دا ہارا دینا وابے نور وجہ کلذی ملا ارکان عرشک جڑے تیرے نور تیرے عرش نو بالکل روشنی نال بھر دتا ہے میں تینو اس تیری ذات دے نور دا ہارا تے دھوئی دینا ہوں وابے علم کلذی آسیت بی کل شیء عددا او علم تیرا جیندے نال رتی رتی کائنات دے ذرے نو تو ہر ویلے گنی رکھنا ہے تے تینو کدوں چیتا نہیں بھولدا تیرے اس حافظے تے علم دے واسطہ دے کے تینو آنا ہوں جے کر اج میں ماریا گیوں تا تیرا نام بڑی طرح بدنام ہوئی سی تانا دے گے بت کے مسلم کا خدا کوئی نہیں اے ظالم تا سرے چڑھوئی سیا کئی ناجائز جرم اپنے سرے لے سی اللہ سائیاں کس طرح ستاتے ہیں یہ بت ہمیں نظام میاں اتنے انداز اللہ سائیاں جے کر ساری دنیا دے ظلم و ستم دے وچوں مینوں کٹ کے جی اج تو محفوظ چ کرے تا دنیا نو ہی پتہ لگوئی سی جو سجدے کرن والا نبی دی وصیت تے عمل کرن والا او بھاویں ایک وی ہوے نال کوئی ساتھ تے سنگت نہ ہو اللہ پاک دی عزت نو دھچ کے نہیں لگن دیندا سمجھ آندی پئی نے بڈھڑیاں نو دھیان کریا جڑے ویلے اللہ پاک دے دربار دے اندر تے سارے ہیلے تے وسیلے اللہ دی ذات دے پیش کیتے سو اپنے نبی دا بھی نام نسلیا متا اللہ نو غیرت آ ونجے جو میرے ہوندیاں کہیں دوے دا نام بولو نا اجوی نے ساکھیا اللہم علی سنت نبی کا نبی دا حوالہ ہی نہیں پیا دیندا حالانکہ تعلیم دیون والا محمد سبق سکھاون والا محمد دنیا دا مرشد محمد کائنات دا پیر محمد سارے جگ دا نرالا ایر محمد اللہ دے لگے ہوئے باغ دا پھمڑ محمد اللہ دی یہ ساری نئے دا لاڑا محمد 14 طبقہ دی کائنات دا لاٹ محمد اللہ دے سامنے بزرگی دیاں تنظیماں سکھاون والا محمد جماعت دے موقع سکھاون والا محمد مگر بندے نو اے ہاتھ لگن محمد دے جدا ویلے سر ضرورت پائے ونی میرا حوالہ ہی نہ پیا دیویں نہیں تا اللہ دی غیرت نو چیلنج آوے سیا مردا مر ونیو بندہ جہاڑا دیویں تا اللہ دی ذات دا دھویاں دیویں تا اللہ دی صفاتاں دیاں وسیلے دیویں تا اللہ دے نام دے مردا مر ون کچو مر تیرا نکل ونی جدا وی ذکر کرے اپنے مالک نو سڈ مارے ادو سڈ پیا مریندا ہے محمد دی تعلیم دے مطابق ادو سجدہ پیا کریندا ہے محمد دی تنظیم دے مطابق سڈ مریندا پیا ہے اجن توڑی جڑ گڑا کے روندا پیا ہے زمین پسی پئی ہے ہنجواں دے ہار پروئی کھلوتا ہے تاں پتہ لگا ہے جو پچھوں ایک بندہ دس موڈا پھد کے ہلا کے آدا عرفا رہا سکا او سر اٹھا او سجدے کرن والے حشر تویک اپنے دشمن دا ارفع راسک ایھا الساجد سر اٹھا او آدھے اے یار معلوم ہوندا ہے آواز وٹائی کھلائے تے او آواز وٹائی کھلوتا ہے تے وہ ڈھنگ نال مینوں اٹھاونا چاہندا ہے تاکہ سجدے چ سر اٹھائے تے مینوں تلوار ماراں بالآخر انہی چی وٹی پیا ہے جنہیں وہ سڈ مریندا ہے زیادہ گڑ گڑا کے روندا ہے اتوں او پھکلا ماری ویندا سر اٹھا مگر تلے اپنے اللہ دے دربار دے اندر گڑ گڑا کے روندا پیا ہے اللہم یا ودود اللہ کہ تو آپ محبت میرے نال لائیے تا میں دین ایمان دی مقام تے آیا جے تیری محبت نہ ہویا تا دین ایمان بھی میرے دل وچ نہ آیا ہن میں اپنی جگہ تے مجبور ہاں جڑی تعلیم تیرے پیغمبر مینوں دتی ہے او چھوڑ نہیں سکدا اے تحفہ محمد رسول اللہ دا سجدہ اس سجدے دے اندر میں آتا پیا اللہ پاکا تو آپ میرا خیال کر ایک فنی شر هذا القلب اس جنگل دے کتے
تیرے کولو مینوں آپ امان چ دیویں تا کئی نہ کئی میرا ہی فائدہ ہو پوسیا ادو موڈا ہلا کے ارفع راسک سر اٹھا سر اٹھا سر اٹھا ونظر الی حالت عدوے کا ویکھ اپنے دشمن دی حالت کے پئی ہوندی ہے اخیری آ کے اس نے اخیری موڈا پھد کے اٹھا اٹھایا ہے سجدے تو سر اٹھا کے اٹھا کیتا سجدے تو سر اٹھایا ہے تے آدھا میاں سلام پیچھے ودا پھیرے پہلو ویکھ پیچھے جے پیچھے ڈٹھس گھوڑے دے اوتے ایک چڑھیا ہویا ہے وڈا ساری سانگ او دے ہاتھ وچ تے جڑا اس دا او قاتل ہا مچھندر بے ایمان او دی سرڑی اوتھے رلدی پئی ہے او دے سینے وچ او نیزا دے کے ٹنگی کھلائے لاش او دی تڑپدی تے پھڑکدی پئی ہے آدا ہن راضی ہے کہ کوئی نہ راضی ہے کہ کوئی نہ محمد رسول اللہ دے ساتھی نو او نماز دا چیتا ویندا رہیا بھج تے دامن پھد لیاس گھوڑے تے چڑھے ہوئے بندے دا آدھا من انتا ومن این جیتا والے ایے حاجت جیتا او تو کون نے کدو آئے او آدھا تینوں اس پوچھن دی ضرورت کوئی نہیں لا تسألنی ما لیس لکا بہی علم جڑی چیز نال تینوں واسطہ کوئی نہیں تو اپنے کھوپے چ نکلنا نکل گیا ہے تینوں کٹن والے رب نے کٹ دیتا ہے میرے کولو پوچھ کے لونا او آدا بے رب دیکھا تینوں رب دی قسم ہے دس کون ہے او آدا انا ملکم من السماء الرابعہ او یارا میں چوتھے آسمان دا فرشتہ کیڑے آسمان دا چوتھے آسمان دا فرشتہ پہلی واری جڑے ویلے تو چیخ ماری اس ویلے سمے تو زجتن زجتن فی السماء اس ویلے تھڑ تھل پائے گیا پہلے آسمان تے دوئی واری جڑے ویلے حوالہ دتائی تے آکھی اللہم اسألک بنور وجہک الذی ملا ارکان عرشک اللہ تینوں واسطہ دینا تیرے اس نور دا جڑے نور نے عرش مولا دے پاوے بھر رکھے روشنی دے نال اس ویلے چوتھے آسمان دے اندر ایہو جہا ولولا تے جمجما تے غلغلہ تے ہل تے تھڑ تھلا پہ آئے کہ اللہ پاک نے فرمایا جلدی ون انج نہ آکھے میرا بندہ کہ میں محمد دے نسخیاں تے عمل کیتا ہے تے اللہ پاک میری گل گتھر بھی کوئی نہیں گتی اللہ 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 دے پاک پیغمبر اپنی امت نو سوکھے تو سوکھا آسان تو آسان ایہو جہا تحفہ دتا ہے جڑے تحفے دے ہوندیاں بندے دا ایمان ضائع تے برباد دین دے دکھ بھی دنیا دیاں تکلیفاں بھی جتھے دین دے دشمن خوش پے ہوندے ہوون اتھے اللہ پاک سجدے دیاں برکتاں تے نتیجیاں دے ذریعے بندے نو بچا لیندا ہے اونج قضا تا ولدی نہیں تقدیر تا مردی نہیں بھاویں فاطمہ الزہرا محمد رسول اللہ دی سراندی کھلو کے رو رو کے دوپٹہ اپنا پسائی کھلی ہوئے تے آپ کھلی ہوئے واہ قربا ابا کہ دیا مصیبت میرا محمد رسول اللہ بابا پہ آئے اللہ دے پاک پیغمبر فرمان دیں اے بیٹی اے دکھ تے مصیبت تا کدائیں پریڑے نہیں ہو سکدیاں پر ایہو جئی مصیبت جے دے آمن دے نال دین دا دشمن مقابلے والا دشمن خوش پہ آندا ہوئے اللہ دا قانون ہے اے سجدے کرن والا بندہ اللہ دے دربار دے اندر گڑ گڑاون والا بندہ ساری دھرتی نو تباہ اللہ کر دیندا ہے پر اس نو دشمناں دے سامنے سجدے دی برکت دی وجہ کولو ذلیل نہیں ہون دیندا اللہ اللہ توجہ ہے او مچھالا پھرا سامنے ہی بھیڑی تے بھگے نہ بھلے مچھالے تے نہیں سمجھے یہ تے راتی نہیں آرام کریں دے میں تو خطرہ بڑھڑیا دا پر آج بڑھڑے تے نسرے بیٹھن جی کنک سلو پہ کٹ دی ہوئے اللہ اللہ ایمان قبول کرن دے بعد سب تو پہلا تحفہ محمد پاک دی زبان چوں نکلیا کیڑا آکھو سجدہ نماز دا سجدہ اتنے فائدے سجدے اللہ اللہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو
اللہ پاک نے فرمایا ہے میدان قیامت دا لگا ہوا ہے، جی قیامت دا ہے، ساری چھوٹی بڑی اگلی پچھلی دنیا کٹھی ہو گئی ہے۔ اللہ سائیں حکم دیندا ہے بس جدو سجدہ کرو، کہ کرو کہ کرو اس جدو سجدہ کرو۔ اللہ سائیں انج کیوں آکھنا ہے؟ اللہ پاک فرماونا ہے تے کھرے تے کھوٹے دی پہچان کرواونی ہے، فیل تے پاس دا نکھیڑا کرنا ہے۔ جہیں دن قیامت دے سجدہ کر لیا تے سر سٹ لے اس اللہ دے دربار وچ، انہیں سمجھو جو ہمالیہ پہاڑ تو ہی وڈے ڈھگ گناہ دے بھی ہوئے پے تا اللہ پاک معاف کر دے سی۔ تے جے اللہ پاک دے دربار دے اندر سجدہ نہ کر سکیا، لا یستطیعون، کئی بندے ایو جے ہونے جڑے سجدہ کرن لگ سن تے کنڈ چ اللہ کلا ٹھوک دے سی، اٹھائی اڑے کھلوتے نہ رکوع دی حالت وچ ٹھیک انجی اوکرو ہو کے جویں کوڑے ماں جھلن والےاں نوں جویں کھلریندے اسے شکل وچ آون لگ سی تے کنڈ چ اللہ پاک دی طرفوں غضب تے قہر دا کلا ٹھوک وے سی۔ اللہ پاک فرماندے کانو یدعون الی السجود وهم سالمون۔ اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ، کانو یدعون الی السجود، انہاں نو اج سجدہ تاہیں نہیں کرن دتا، کیوں جو دنیا دے اندر انہاں نو سجدے واسطے آکھیا ویندا، مگر سالمون صحیح سالم ہی ہوندے ہن، مگر اس دے باوجود سجدہ جان بوجھ کے نان کریں دے۔ اج انہاں بے ایماناں دا فریب تڑیندا پیا، حکم دتا ہے جیڑا سجدہ کر لئی سی اس نو عملاں دیاں کمزوریاں ہی معاف چ کرے ساں، جڑے سجدے چ ڈھائے پوسن اللہ فرماسی او سجدے کرن والے او سر اٹھاؤ تے او ویکھو کہ کچھ پیا ہے، ایک پاسے چھوٹیاں چھوٹیاں ڈگیاں پیاں سن، ڈھیریاں لگیاں، دوے پاسے بڑے بڑے کھلواڑے پے سن۔ اللہ اعلان کرے سی یزیدہم من فضلہ، او لوگو اے چھوٹیاں ڈھیریاں تواڈے عملاں دیاں تے وڈے وڈے کھلواڑے جڑے لگے پے میرے فضلاں دے ہن۔ سجدہ تساں جو دنیا دے اندر نہ چکایا، اے ہن اج لٹ لیا ونجو اپنے عملاں دیاں ڈھگیاں چا لیا ونجو تے فضلاں دے کھلواڑے لٹ لیا ونجو، تے جنہاں نو حکم دتا سجدہ کرو، سجدہ دنیا جو نان کریں دے اتھے کلا ٹھک گیا ہے کنڈ دے اندر، او دا نتیجہ نکلیا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے نے وہم سالمون، صحیح سالم ہون دے باوجود اے سجدہ نان کریں دے، مارو انہاں نو جہنم دے اندر دوے حساب کتاب کرن دی ضرورت کوئی۔ دین دا بھی فائدہ تے دنیا دا ہی فائدہ اس مومن بندے نو جس نو ایمان قبول کرن دے بعد سجدے کرن دی توفیق نصیب ہو گئی۔ محمد رسول اللہ باہر نکلن قضائے حاجت واسطے ایک صحابی نو آکھیا بھی ننے بغیر آنکھے دے اپنے طور تے پچھو بوکا بھر کے پانی دا نبی پاک دے پچھو ٹر پیا ہے، جو آخر ضرورت تو ہو سی اس تنگے طہارت پاکیزگی کرن دی، محمد رسول اللہ دے پچھو پانی لائے ونجا، نبی پاک نو پتہ ہی کوئی نہ، وہ جو کنڈا لے پاسو ٹردا ویندا ہے، نبی پاک جڑے ویلے قضائے حاجت کو لو فارغ ہوئے جے پیچھے اٹھی کے دکھا نے تے صحابی پانی دا لوٹا پری کھلوتا ہے، نبی پاک مسکرا پے تے فرمایا نے کہ لئی ودائے جناب تواڈے وضو تے طہارت واسطے میں لئی کھلوتا
پانی اللہ دے پاک پیغمبر فرماندے نے گھنا جے گھنا ہے تاں اللہ دے پیغمبر وضو تے طہارت کر کے وچ اتنے خوش ہیں جو صحابی نو پیا دن سل ما شئتا منگ وہ یار جڑی مرضی آندی ہے تو منگدا نہ تھک تے میں دیندا تینوں نہیں تھک اللہ پاک دے پاک پیغمبر دے سامنے صحابی سوچن کھلو گیا رسول پاک فرماندے نے سل ما شئتا او منگو جڑا کچھ مرضی ہے یا وہ سوچن چ پایا گیا یار کئی شاید منگا اج نبوت دا دریا لہرے چایا کلا نت نت غریباں دے گھر دے نہراں دے منہ نہیں ہوندے تے اج تا پوری کائنات دا مرشد تے رہنما محمد رسول اللہ دا سمندر نبوت دا ٹھاٹھا چایا کھلوتا ہے اج تا سالم اوریاں میرے گھر نو نکلیاں کھلیاں یارو منگا تا ایو جئی شائی منگا جدی لوڑاں وی پون تے کدائی کھٹن تے تھڑن دے اندر نہ آوے سوچدا ہے تے آکھا یارو جے پتر تے دھیاں دی نہ لواں جو اتنے پتراں دی تھار ہوے اے گل تا محمد دے اپنے اختیار وچ وی نہیں اپنا 17 مہینے دا پوتر جھولی چ لئی بیٹھے آن ہنجو محمد دیاں اس بچے دے متھے تے پیاں ٹھاندیاں تے متھے تے بچے دا روح اتنا عرش مولا دے اڑ گیا ہے اللہ دے پیغمبر آپ روندیاں زندگی گزاری ہے جے روٹی ٹکر دا نہ لواں تا 11 دیاڑے تا سائیں ہوری آپ بھوکے رہ ویندے جے کر چولے تے لباس تے پوشاک دی گل کراں 13 ٹاکیاں تا سونے محمد دے چولے تے لگیاں رہ ویندیاں جڑا اپنے کولو وی نہیں رکھدا مینوں کیوں دیندا ہے منگا تا او چیز منگا جیندا دریا محمد دے ہتھاں دے وچ پیا چلدا تے واندا ہوے اس واسطے آدا ہے یا رسول اللہ اسالک مرافقتک فی الجنہ اللہ دے پاک پیغمبر میں اور کوئی چیز نہیں منگدا میں اے چیز منگنا اللہ دے پاک پیغمبر جویں ایتھے رلے رہ وینے آئے انہی طرح اللہ کرے تے بہشت وچ میں تواڈے آواز گواٹ کرائی راں توڑے لاندیاں چڑھدیاں تے محمد دے متھے دا دیدار تا ہوندا رہے ایسا پتا ہے کہ تیری بلڈنگ تا دنیا تو وکھری ہونی ہے تو جنات فردوس دے ریزرو کمرے دے اندر ہونا ہے چلو سانو اور کچھ نہیں تیرے مکان دیاں پوڑیاں تے سیڑھیاں انہاں دے نال میں غریب نو کئی جھوپڑی تے جھگی منگ دے اللہ سائیں کولو جو کم از کم تینو لاندے چڑھدے نو تے میں سکاں تے بھکھا لائی رکھاں محمد پاک اسالک مرافقتک فی الجنہ اللہ دے پاک پیغمبر فرماندے جے اے چیز لڑیندی ہے دھیان کرو مسیح والے بٹھڑیا اسالک مرافقتک فی الجنہ جے اے چیز تینو لڑیندی ہے تکے کر آئینی اللہ کثرت سجود او میرے ساتھی جے اے چیز لڑیندی ہے میری امداد کر میں دعا تیرے واسطے کرے سا کہ تو میری کنڈ سیاتی رکھے تو میری امداد کر تے میں تیری امداد کرے نا میں تے امداد کرنی ہے کہ تیرے واسطے دعا کرے سا تو اے دعا کرے آئینی اللہ ذالک بکثرت سجود تو سجدیاں تے زور دے جویں جویں تو سجدیاں تے زور دے سے انہیں میری دعا مقبول ہو سی کئی سمجھ لگدی پئی نے ایمان تے توحید قبول کرن دے بعد اللہ دے دربار دے اندر وڈے تو وڈا تحفہ ہے تا نماز دا ہے سجدے دا ہے کہ سجدے چ بندہ قضا نہ کرے اللہ پاک دشمناں دے مقابلے دے اندر اس نو کدے شکست تے ہار نہیں دیندا دین دے اسے واسطے اللہ پاک فرماندے انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرا پیغمبر میں تینوں بڑا انعام کیتا ہے قرآن پاک والا اس انعام میرے دا شکریہ ادا کر کے کر فصل لربک عبادت تے سجدہ اپنے رب واسطے کر اپنی مال دی قربانی بھی رب واسطے کر جدا تو اپنی جان نال سجدہ اپنے مالک دا کرے سے اگوں میں تینوں ذمہ داری نال قسم چا کے پیا تھا میرا پیغمبر ان شانئک هو الابتر تیرا دشمن جانے تے میں جانا او دا مکو نہ بن کے میچا نہ لواں تے میں تیرا خدا بھی نہیں مطلب کیا اللہ پاک نے سب تو زیادہ آسان تے سوکھا نسخہ ایمان قبول کرن دے بعد امت نو جہاں دکھتا ہے او ہے نماز دا سجدے دا ادا کرے سو کہ نہیں مکمل
جیڑا چھوڑے جڑے انشاءاللہ جیڑا چھوڑے بھائی گال کٹو کھاج جٹاں لیا کٹو تو یا میں تانوں کٹ دیواں ان چاکو جڑا نہ پڑے خنزیر ہوئے پورا. سب تو بڑا تحفہ محمد سائی نے جڑا دتا ہے امت نو ایمان قبول کرنے دے بعد ایمان دے محفوظ رکھن دا طریقہ او سجدہ ہے جس دا دین دا بھی فائدہ تے دنیا دا. بندہ جڑا اللہ نو سجدے کرن دا عادی مردہ مر وئی سی کدا ہی کہیں دے نا دی کڑاہی نہ ونڈے سی کدا ہی کہیں دی سورو پکار نہ کرے سی کدا ہی دھدو لال جہانی دے نا دی موئے ناگ طرح لٹو نہ رکھ سی کدا ہی اپنے غیر اللہ دے نا دے کوئی قربانی نہ دے سی. کیوں اس نو جڑی لذت خدا دے دریائے وحدت وچ ٹبیاں مرندے ہوئے موتی جڑے لبھنے اللہ نو چھوڑ کے کدا ہی پاسے نہ وئی سی. دنیا دا کوئی گھاٹا تے نقصان او دا جبر نقصان اللہ کرے سی تے سجدے نال کرے سی. دشمن دا دین دے دشمن دے مقابلے وچ اگر کامیابی دا تمغہ دے سی اللہ پاک تائی تھو دے سی دن قیامت دے جے بغیر حساب دے بہشت وچ کھلے سی تے اسے سجدے دی برکت نال کرے. شرطاں وڈیاں کراڑیاں ہن تمہید مک گئی. ہن تقریر سنو کتنے بیٹھے چلو 3-4 منٹ اور لا لیو توجہ ہے نا. اللہ پاک دے دربار وچ اتنی بڑی قلت شوکت والی عبادت سجدے دی اللہ سائیں شرطاں بھی وڈیاں رکھیاں. یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون به علیم. او میرے رسولو او میرے پیغمبرو یا ایھا الرسول رسولاں نو چھڈ مار کے اللہ پاک نے فرمایا ہے الرسول او میرے پیغمبر کلو من الطیبات حلال کھاؤ پاک کھاؤ واعملوا صالحا جے تڑی حلال نہ کھاسو او تڑی کوئی عمل نیک تہاڈا قبول بھی نہیں ہونا. مع صادقین سچ آکھو تے حلال کھاؤ صدق مقال تے عقل حلال حلال کھاؤ کہے اللہ تے آدھے کئی روپے اللہ پاک رسولہ نو تینو مینو سڈ ماریا نہیں نا تیرے سڈ اتنے تو امید چکائی نہیں کہیں یہ جی تھوڑی ایک دوے دا حق کھا نہ لوے غیر اللہ دے نا دی نیاز دی کڑاہیاں دی چٹ چٹ کے تے جباں کھا نہ لوے وہ تھوڑی تینوں ٹکر ہدا بھی نہیں ہوتا. سڈو نانو ماریا جائیں تے اعتبار ہے خدا بندے قدوس نو جو میرے خلاف ہے. یا ایھا الرسول او میرے رسولو پاک کھاؤ حلال کھاؤ ہدوء الی الطیب من القول سچ بولو تہاڈا کال بھی پاک ہوئے تہاڈا مال بھی پاک ہوئے صدق مقال تے عقل حلال اے جدا دو شرطاں پائیاں ونجن واعملوا صالحا انی بما تعملون علیم. میں ایک ایک حرکت ہر کہیں دی جاندا جے حلال خوری جے کر سچ مکولی جے انہاں وچوں کوئی شرط رہ گئی تا سجدے چ سر سٹ کے توڑے رگڑ رگڑ کے لوٹے جڑا کلا ہی پائے ونجے ککھ دا فائدہ کوئی نہیں. اللہ
سچے آدمی سچی مقال جدو بھی بولے سچ بولے من اصدق من اللہ قیلا تے سچا بندہ وہ ہوندا ہے جڑا اللہ دی توحید دے اوتے پورا ایمان چ رکھے تے حلال خور وہ ہوندا ہے جڑا بندیاں دے حق نہ کھاوے اللہ نو چھوڑ کے غیر دے ناں دی ایک چیز سوری پکاری ہوئی دے نیڑے نہ ونجے او سور ایک ویلے جان جاندی پئی اے سور دا گوشت اپنی جان بچاون واسطے اللہ فرماندا ہے کھا لوے تے کہیں امام تے پیر ولی دی نیاز پئی ہوے لکھاں سور کٹھے ہو ونجن اتنے سور پلیت نہیں جتنی خیر اللہ دے نام دی چیز پلیت ہے لغیر اللہ بے او چسیاں نال لبک لبک کے کھانا غیر اللہ دے نام دے پرٹوٹے پیراں دے نام دیاں کڑھائیاں دتو لال جہانیاں دے نام دے چھنے بیبییاں دے نام دیاں سڑکاں اماماں دے نام دے کنڈے سچیاں بولیاں بول حلال کھادا رہے اچھا سجدہ بھی کر سکیوں تا تیرے 1000 سجدے دربار وچ لکھ دے اچھا بس تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ او بندے اللہ دے سجدے دے واسطے شرطاں وڈیاں نہیں تے دوئی وڈی تو وڈی شرط اللہ پاک نے جڑی نال آ کے رکھی ہے جڑے ویلے رکوع وچوں سر سٹیندا ہے اللہ فرماندا ہے ہن اگوں سجدہ کرنا ہے یا ہن جے تڑی مشرک دے منہ تے بجا نہ دے سے سجدہ میں قبول نہ کرے ساؤں رکوع وچوں سر اٹھاون نہیں دتا اللہ نے فرماندا ہے مشرکاں دن قبراں لے سن دن سفارشاں کریں دن ساڈیاں کھوتیاں کھفیاں کھوبے چوں کٹ دن جدے چوں سر تاں اٹھائیں جے پہلو گواہی دتی آ تے آکھا میں اللہ ہولے من حمدا رکوع وچوں سجدہ سر تاں اٹھائیں جے پہلو آکھے مشرک کوڑے مکالا ہونے قبول بھی کریندا ہے کلا اللہ فرماندا ہے ہن اگوں سجدہ کردا نہ تھک تو منگدا ون تے میں تینوں دیندا ون کدے اوتے فلانا بندہ مر گیا ہے یا اللہ دے پاک پیغمبر مہربانی کرو تے جنازے تے چلو نبی پاک فرماندے نے کوئی نہ بھائی جے میرے کٹھے اے آندا تا میں اس دے کٹھے تا اللہ دا سجدہ بھی نہ کریندا اینو اپنے کول نہ کھلوون دیواں ہاں ایدا میں جنازہ کوئی نہیں پڑھدا رسول پاک دے صحابی آدر لما یا رسول اللہ اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے صحابی پوچھ دین جے کیوں تساں اپنے کولوں نہ کھلوون دیو انہو کان یبغض عثمان اے میرے عثمان دے حق وچ بغض رکھدا ہوندا جڑا بغض چ رکھے میرے عثمان دے حق وچ او دا سجدہ بھی اللہ منظور تے مقبول نہیں کریندا فرض نماز پڑھن دے بعد جڑا امام تے مقتدی دا رل کے ہاتھ اٹھا کے دعا منگنا ہے اے اس نماز فرضاں دے خصوصی بعد اس شکل نال نبی علیہ السلام کو ثابت بولو اگر بندہ اس نو ضروری نہ سمجھے